جڑا نبی دا کلمہ پڑھدا مسلمان ہے، سنی ہے، ساڈا بھرا ہے. اور پاویں انڈیا چ رہے، اتنے رہے، ترکی چ رہے، افغانستان چ رہے، جہاں حضور دا غلام ہے، حضور نو منن والا ہوے، درود و سلام پڑھن والا ہوے، وہ ساڈا بھرا ہے. انما المؤمنون اخوۃ. اے دسو کتنے تے آپس جنگ لگی کھلوتے ہیں؟ اے تے نفرت تے قدورت بھر دیتی گئی ہے مسلمانوں دے اندر کی کہ ملک دی حد بنی ہے. اساں ادھر خیر ماری، ادھر وجہ مسلمان نو، او مر گیا، ادھر او مسلمان چلان خیر، ادھر مسلمان نو وجہ. دسو شہید کنوں آکھنا ہے؟ انڈیا دی فوج وچ مسلمان ہے کہ نہیں؟ ہے نے. ساری فوج ہے نے. ادھر والا فوجی گولی مارے ادھر دے فوجی نو، ادھر کلمہ پڑھن والا ہوئے او جائے مار، ادھر والا مارے ادھر، او بھی مسلمان مارے ادھر نو. شہید انہیں چ کیڑا ہے؟ غازی کیڑا ہے؟ او بولو قوما ملک دی خاطر نہیں لڑدیاں، دین دی خاطر لڑدیاں نے. ایہی ونڈا سانو سمجھ نہیں آئیاں. اے انگریز نے ون ڈے میں حد بندی کر دیتی کہ حد دی خاطر لڑنا ہے. نہیں نہیں، حد دی خاطر لڑائی نہیں ہوندی، اسلام دی تے کفر دی لڑائی ہوندی ہے. اسلام دی تے کفر دی لڑائی ہوندی ہے، پر او ساڈے کول اج ہے نہیں، ذہن وچ نہیں رہیاں. بیلیا اج اسلام کتھے؟ ہاں مسلمان دی اج عزت جدوں پاکستان جنوں آپ کہنے نا 1947 آزاد ہویا سی، بلکہ غلام ہویا سی، میں کہاں گا بھی اگے تو پھر بھی تھوڑا بلا آزاد تھا، ہوں اکا ہی غلام ہو گئے کہ اپنی مرضی نال تے اساں تقریر نہیں کر سکتے. ہندوستان وچ جڑے مسلمان نے نا وہ اپنی مرضی نال جلسہ کر لیندے نے، حکومت کو پوچھنا نہیں پیندا. جڑے ہندوستان وچ مسلمان نے ساڈے ادھر رابطہ ہے، انہوں نے کہا بھئی اسی اپنی مرضی نال جلسہ کر لینے، جتھے کریے جدن کریے. اتنے تیرے ملک تو اپنی مرضی نال جلسہ کر سکنا ہے؟ حکومت کو اجازت لینی پینی تا جلسہ ہونا ہے. تیری مسجد سپیکر اپنی مرضی نال تو نہیں لا سکتا. تے آزاد تے ہو گئے، پھر آزاد قوم ہے. سبحان اللہ. اور تینوں وہ گل بھول گئی کیڑی کہ 27ویں والے دن 14 اگست سی 1947 رمضان شریف دا مہینہ، 27ویں والے دن تے 3 دن سن عید تے عید والے دن دا تحفہ بلا کی کلیا سی. جدو ادھر مسلمانوں دی تقسیم ہو گئی نا تے بابے اور انہوں نے کہا چلو تسی چل کے بیٹھو اوتھے اپنے جناب والا کراچی تے ساری قوم پچھو آ رہی سی، کوئی مہاجر ہو کے کوئی کیویں. تے ہندوستان والیاں سکھاں کھتریاں نے آکھیا بھی لیاؤ مسلماناں نو تانوں اے ٹرین وچ بہا کے نہ لاہور گھل دینے ہاں، واگے بارڈر تو سیدھا لاہور چلے جاؤ گے اپنے مرکز وچ. سارے مسلمان جدو ٹرین وچ بیٹھ گئے، پائلٹ جڑا سی او ڈرائیور ٹرین دا، انہیں ٹرین سٹارٹ کر کے ٹور دیتی. جدو ٹوری انہاں پٹرول سٹ کے ساری ٹرین نو اگ لا دیتی. اور تیرے ذہن وچ او گلاں نکل گئیاں نے بھولیا، انہاں اگ لا کے مسلماناں نو اگ بلدی آئی تے ٹرین چلدی آئی. ٹرین لاہور اسٹیشن تے آ کے رکی سی، مسلماناں دیاں لاشاں بچیاں دیاں سڑیاں، ساری ٹرین سڑ گئی تھی. عید پڑھن مسلمان جان لگے سن صبح صبح، تے صبح صبح ٹرین آ گئی سی. سارے مسلماناں نو عید بھول گئی سی. اوے بھولیا تینوں او وی گلاں بھول گئیاں نے جدوں مسلمان کرو در کرو آندے سن سفر کردیاں تے اے انگریز نے انہاں نو انگل لا دتی سی پچھوں بھی تساں انہاں نو پے جاؤ، انہاں نو وڈی کپی آؤ، مارو، تصادم کرو، لڑائیاں ہون گیاں. اودوں بابیراں نے کوئی ایکشن نہیں لیا، کوئی گل نہیں کیتی انگریز نو بھی تو ماما اے کی کرن دیا، ساڈے مسلمان مران دیا ہے، ساڈے نال ظلم کران دیا ہے. اوے انہاں ظالماں ناظر لبانا، ناظر لبانا. اوتھے مہاجر لوگ بڑے آئے نے. ایک بابا وڈیرا 85 سال دی اندی عمر سی، یہ 4 سال ہو گئے نے میری اندی ملاقات ہوئی. اسٹاف دے اوتے بیٹھ گئے، گلاں شروع. بابا جی کتھوں آئے ہو؟ پوچھا کہ ایتھوں دے رہنا. انہاں کہا اسی مہاجر ہو کے آئے ہیں. میں گل پوچھی، بابا رون لگ پیا اور مسٹر نو کروڑ کروڑ گال کڈن لگ پیا. میں آخیا بابا ہویا کی؟ آندا میں کلا آیا واں، میرے نال میریاں بھیناں، میریاں دھیاں، میریاں بھنیویاں، خاندان سارا میں لے کے آندا پیا سا. تے سکھ آئے سن سامنے ساڈے، او میریاں عزتاں نو اسی اگے سنیا سی کہ سکھ پیندے نے مسلماناں دے سامنے، انہاں دیاں دھیاں دے کپڑے پاڑ دیندے نے، سامنے زنا کردے نے، تلواراں تے برچیاں مار کے چھاتیاں وڈ دیندے نے مسلماناں دیاں. چھوٹیاں بالاں نو اونتا چکدے سن، تھلے نیزا کردے سن.
بچہ تھلے آن کے ادو اد ہو جاتا سی پچھلے سنوں نیزا لنگ جاتا سی اوے تانوں او گلاں بھل گئیاں نے 10 لاکھ مسلمان ساڈا ماریا گیا سی جنوں تو نے آزادی اوے آزادی نہیں سی ہوئی ساڈے واسطے بربادی دا دن سی جس دن 10 لاکھ مسلمان ساڈا ماریا گیا سی تو اج جھنڈیاں لا کے ہم آزاد ہیں کدے تو آزاد ہے چلیا او تو مسلمان او بابا رو کے مینوں آندا ہے جدوں سکھ پرچیاں لے کے بھجے نے تے میں اپنی دھیاں نو آکھیا پتر میری آنکھاں دے سامنے تہاڈی کوئی عزت لٹے مینوں گوارا نہیں میں مر تے سکنا پر تہاڈی عزت نہیں ویکھ سکدا تے پتر جاؤ اگلے جہان ملاقات ہوے گی اکھو وچ چھالا مار دیو میرے سامنے آندا میریاں بہناں میریاں دھیاں میریاں بھڑیویاں چیخاں ماردیاں کھوواں وچ چھالا مار دیا سر پر سکھاں نو ہاتھ نہیں سی لان دتا اللہ جل شانہ دے پیاری کتاب لا ریب کتاب جس کتاب دے نال دی کائنات وچ کوئی کتاب نہیں آسمانی کتاباں صحیفے بے شمار آئے پر قرآن دے نال دی کوئی کتاب نہیں اس لا ریب کتاب دے وچوں میں مختصر جی آیت مبارکہ تلاوت کی تھی جل شانہ قرآن مجید وچ ارشاد فرمایا میں بلا تمہید جناب کے سامنے عرض کرنا چاہنا اللہ رب العالمین جل وعلا فرماؤندا انما المؤمنون اخوہ رب فرماؤندا بے شک انما المؤمنون بے شک مومنین بندے تے مومنین مومن بندے تے مومن عورتاں اللہ فرماؤندا ہے اخوتن مومن بندے آپس ایک دوسرے دے بھائی نے اللہ رب العالمین ایمان والیاں نو اپنا بھائی آکھدا ہے قدرے جل شانہ نے پورے قرآن دے اندر سارے انساناں نو ایک دوسرے دا بھائی نہیں آکھیا اللہ سونا فرماؤندا ہے انما المؤمنون اخوۃ مومن مومن دے بھرا نے مومن آپس دے اندر ایک دوسرے دے بھائی ہوندے نے ادھر ویکھ سجنا میں اج جڑی بات کھولنا چاہنا اج تیرے ملک دے اندر ویکھ یار حقیقت حال تے مبنی ایک ڈرامہ بنا کے لوکاں دے سامنے پیش کر دتا گیا ہے کیڑا قوم نو دھوکے وچ رکھیا گیا ہے کہ انسان دا بھرا ہوندا ہے نا اللہ دا قرآن آندا ہے انسان دا بھرا نہیں سکھ بھی بظاہر آدم علیہ السلام دی نسل نے وہ یہودی بھی حضرت آدم علیہ السلام دی نسل نے نصرانی بھی حضرت آدم علیہ السلام دی نسل نے ہندو بھی حضرت آدم علیہ السلام دی نسل نے کل انسانیت دے باپ حضرت آدم علیہ السلام نے کسے نو اللہ جل شانہ نے اے نہیں آکھیا کہ یہود تے نصارا بھی مسلمانوں تواڈے بھرا نے اللہ نے قدرے قرآن چ اے نہیں آکھیا ہندو تے کھتری تواڈے بھرا نے دوسرے مذہباں والے تواڈے بھرا نے اج انسانیت دے اوتے ایک بڑا دھبا لایا جاندا ہے تے زور شور دے نال آکھیا جاندا ہے اے گل زور پکڑ گئی کدوں جدوں میں حیران ہو کے دیواراں دے اوتے نغمے تے ترانے لکھے ہوئے ویکھے نے تھاں تھاں تے ترانے گاندے آئے ساڈے اج بال نظر آوندے نے نکے نکے بال پڑھدے نے وڈے وڈے ماسٹر کی سکولاں دے اندر کی پاکستان دی عوام پڑھدی ہے اس پرچم کے سائے تلے ہم ایک ہیں سانجی اپنی دنیا سانجی اپنی محبت کیا ایویں دے الفاظ نکلے نے اور ہم ایک ہیں نہیں مسلمان اللہ نے قرآن وچ ساریاں نو ایک نہیں آکھیا اس تیرے ملک دے اندر سکھ بھی رہندے نے اس تیرے ملک دے اندر ہندو بھی رہندے نے کھتری بھی رہندے نے عیسائی بھی رہندے نے اس ملک دے اندر چوڑے رہن والے نے چوڑا تے شیر ربانی دا غلام ایک کیویں ہو سکدا وے
غلط بیانی نہ کر یار ویکھ قسم خدا دی رون آوندا ہے دکھ لگدا ہے جنوں آپاں آزادی دا نام دیندے رہے ہاں او یار حقیقت وچ پتہ لگے گا او آزادی نہیں جنوں آپاں آزادی کہنے ہاں او غلامی سی اساں پہلے بھی غلام ساں تے اج بھی غلام ہاں مولوی جی کیویں غلام ادھر ویکھ مسلمان آندا جی اسی ہندوؤں دے غلام ساں میں کہ نہیں او چلیا اے تیرے ملک برے صغیر دے اوتے اے انگلینڈ نے اے جناب والا برطانیہ نے قبضہ کیتا سی کدی تاریخ دیاں کتاباں کھول کے ویکھ ایتھے برطانیہ نے قبضہ کیتا سی برطانیہ دے اساں غلام ساں ہندو بھی برطانیہ دے غلام سن مسلمان بھی برطانیہ دے غلام سن اج ویکھ یار اودوں جدوں اسی ہندو تے مسلمان کٹھے رہندے ساں اودوں وی اساں انگریز دے غلام ساں تے اج بھی انگریز دے غلام آزاد کیویں آ کیڑا پاگل دا پتر کہندا ہے اساں آزاد اور روے زمین دے مولوی کٹھے کر کے لے آؤ پاکستان دے وڈے مذہبی سکالر کٹھے کر کے لے آؤ آکھن کہ اساں آزاد اوے چلیو مسلماناں دے ادھر ویکھ ہزاراں ملک نے ہزاراں بندے مسلماناں دے بلکہ اپنی آبادی 22 کروڑ ہونی ہے ادھر ہندوستان وچ 48 کروڑ تو زیادہ مسلمان نے او بھولیو او بھی مسجداں بنا کے بیٹھے نے قربانیاں کردے نے سارا نظام انہاں کول اسلام والا اپنی مرضی نال جیندے کھاندے نے جویں پہلے اسے ملک وچ رہندے سن ایویں اسے ملک وچ رہندے پے نے اج آکھیا جا رہا کہ سارے ہندو سکھ کھتری عیسائی جوڑے یار سارے ایک دوسرے دے بھرا نے یہی خیال مار گیا وے اللہ دا قرآن آندا انما المؤمنون اخوۃ مومن مومن دا بھرا وے مومن مومن دا بھرا وے اللہ دا قرآن گواہی دیندا وے رب دے قرآن نے کدوں کافراں نوں انسان آکھے اللہ دا تے قرآن کافراں نوں کی آندا ہے کل انعام بل ہم اضل اللہ دا قرآن دا کافر جننے لوگ نے جنہ اسلام نو نہیں منیا او چپایاں وانگو نے جانوراں نالوں پیڑے نے کدھر اللہ قرآن وچ فرماندا اولئک ہم شر البریہ اللہ فرماندا جنی میری مخلوق ہے کافر جڑے نے ساری مخلوق نالوں پیڑے نے اللہ قرآن چاکھے جنہ نبی دا کلمہ نہیں پڑھیا ایمان نہیں لے آندا او ساری مخلوق نالوں پیڑے نے اج تیرے ملک دے اندر آکھیا جاندا ہے او نہیں وہابی سنی شیعہ دیوبندی سکھ کھتری اس پرچم کے سائے تلے سب ایک ہیں او کیسی 12 ٹہنی واقعی ہے تیرے نال بھولیا کدی خیال نہیں آیا پر ساڈا مولوی صرف کھیر کھان والی گل کر سکدا ہے ختم کیویں کھانا ہے اے گل دا انہوں پتا ہے وے ساتے دے کپڑے کیویں ولیٹنے نے اے اج مولوی نو یاد اور نبی دی امت دا کباڑا ہو گیا ہے اے گل یاد نہیں کیوں اے بھولیا میرے آقا دے غلاماں نے کدی نہیں سی آکھیا کہ کھتری ساڈے بھرا نے میرے سونے نبی نے کدی حضور دے غلاماں اے میرے آقا دے صحابہ دا کپڑا کافر نال لگ جاندا سی تے کپڑا دھو کے نماز پڑھتے سن اینا کافرانو پلیت سمجھدے سن اینا کافرانو پلیت سمجھدے سن اج دا مسلمان ہے میں نہ حیران اے سنیاں دی مسجد ادھر سنیاں دی مسجد تیرے ملک دے اندر مسجد بنانے چ سنی وکھرے نے وہابی وکھرے نے شیعہ وکھرے نے دیوبندی وکھرے نے او سارے اپنا اپنا نظام چلایا وے سارے وکھرے وکھرے نے بات ذہن وچ رکھنا ایک گل نوٹ کر لینا ادھر ویکھ شیعہ اپنی محفل وکھری کردے نے سنی وکھری کردے نے وہابی وکھری کردے نے آندے نے وہابیاں دا مذہب ہو رہے سنیاں دا مذہب ہو رہے شیعہ دا مذہب ہو
رہے دیوبندیاں دا مذہب ہو رہے اے بھولے مسلمانو مسجد اے سنیاں دی ایتھے وہابی نہیں آ سکدا آندا نہیں یار او تے صلات پڑھن والے نے اساں اوتھے نہیں جانا مسجد شیعیاں دی ہوے او تے سنیاں دا میں نہیں جانا یار او تے ظہور دے گستاخ نے صحابہ نو گالاں کڈن والے نے مسجد وہابیاں دی ہوے تے شیعیاں دا میں نہیں جانا دیوبندیاں دا میں نہیں جانا دیوبندیاں دی مسجد ہوے تے شیعیاں دا میں نہیں جانا گل نوٹ کر لینا میرے بھراوو اگر مسجداں بنانے چ وکھرے وکھرے تے ملک دے پرچم تھلے ایک کیویں ہو سکنے رب دی عبادت چ وکھرے ملک نو منن چ کٹھے کیوں یہی انگریز نے چال چلی سی جڑی اج تک مولویاں نو سمجھ نہیں آئی اے اللہ دے ولی سمجھ سکدے نے اوے سجنوں اج ملک بنانے چ نعرہ وجن ڈیا وے اس پرچم کے سائے تلے ہم ایک ہیں انگریز نے 12 ٹہنی وائی سی پہلے دن اوے اج تیرے ملک دا کوئی کینڈیڈیٹ ایم پی ایم این اے دستے سے یار مسلمان اپنے علاقے دا ایم این اے ہوے اوندا کی مذہب ہوندا وے ایم این اے دا مذہب کی ہوندا وے او سنی ہوندا ہے وہابی ہوندا ہے شیعہ ہوندا ہے عیسائی ہوندا ہے اوندا مذہب کی ہے او نہ او سنی ہوندا وے نہ او شیعہ ہوندا وے نہ او عیسائی ہوندا وے او سارے نال ہر تابوت کے ساتھ یا حسین جڑا ہر تابوت نو یا حسین آکھن والا ہوے او نیچری تے لا دین ہوندا وے لا دین کیونکہ تیریاں اکھاں دے سامنے پاویں علاقے دا سید بھی ہوے تے عیسائیاں کول ووٹ منگ کے آندا میں سلوٹ مارنا وا او چلیا پتہ چلیا ایم این اے دا دین کوئی نہیں ایویں پہلے دن جدوں تیرا ملک بنیا سی جدوں پہلے دن تیرا ملک بنیا سی انہاں ایم پی ایم این دا قصور کوئی نہیں وڈے بابے دا قصور بابے اور جدو پہلے دن اے نظام بنایا سی ویکھ یار دھوکھے وچ رہن والی قوم کیڑا پاول دا پتر ہاں سی پاکستان دا لیڈر آکھ سکنے اوے مسلماناں نو دھوکھا دین والا لیڈر کہہ سکنے مسٹر جنانو چشتی جنانو ولی نہیں کہہ سکدے اوے ہور پاگل مولوی ہون گے جڑے اینو ولی آکھن جڑے اینو ولی آکھن گے جا پاگل ہونے نے یا انہاں نو ہلکا کتا وڈیا ہونا ہے گل دے وچ رکھ لینا آ میرے سامنے کتاب ہے تواڈے ہتھاں دے سامنے لیا کے وہان لگا ادھر ویکھنا اے بابا مسٹر جنا تو پہلے دا وے بادشاہ خان سرحد دے رہن والا وے انہیں ایک گل لکھی اپنی کتاب دے اندر میں جناب نو کھول کے شیشہ کران لگا کیونکہ چشتیاں دا قصور وے اے دودھ دا دودھ تے پانی دا پانی کر کے وہا دیندے نے مسلمانوں ادھر ویکھنا اے بابا لکھن والا اے بادشاہ خان ہے کتاب دا نام ہے بادشاہ خان اور خدائی خدمتکاری آندا تقسیم ہند یا تقسیم مسلمان لفظ تے غور ہوئے کتاب دا نام ہے تقسیم ہند یا تقسیم مسلمان غور ہوئے لفظاں تے آندا تقسیم ہند ہوئی ہے ہندوستان دی تقسیم ہوئی سی یا مسلماناں دی تقسیم ہوئی سی بابا آندا ہندوستان دی تقسیم نہیں ہوئی انگریز نے مسلمان وکھرے وکھرے کیتے سن مسلمان وکھرے کیوں کیتے سن متا لڑنا پین لڑائی نہ کر دین کٹھے ہو کے میرے مقابلے وچ نہ آ جان تے ویکھو نہ بابے نو انگلینڈ دے اندر چنیا سی کہ تینوں اساں جا کے پیش کرنا وے ہندوستان دا وائس سرائے جڑا سی اونے ساری بابے اوراں دی پارٹی نو اگے لیان دی خاطر گاندھی دے مقابلے وچ کھڑا کر کے آکھیا ایک پاسے گاندھی ایک پاسے بابا دو جماعتاں کھڑیاں کیتیاں نے ہن بابے اوراں دی نکی جی منافقت تانوں سمجھا دینا وا کہ آپے سمجھ لیا جے کہ ساڈے نال کیڑے دھوکھے ہوندے رہے ایک منافقت نکی جی سمجھا دینا ادھر ویکھنا کہ بابے اوری جدو سیاست والے بندیاں نو ملدے سن ادو کیڑا رنگ رکھدے سن جدو نبی دے غلاماں نو ملدے سن او چلے او ساڈی 10 لاکھ قوم نبی دی امت ماری گئی سی جدو تقسیم ہند ہوئی سی
اے جدو تقسیم ہند ہوئی ہے جنوں اج موٹر سائیکلاں دیاں پیپیاں کڈ کے تے منڈے گلاں تے جھنڈے بنا کے تے کڑیاں گلاں تے جھنڈے بنا کے مسلماناں دی دھیاں اج چوکاں چ نعرے ماردیاں کہندیاں آزاد اساں آزاد ہاں ہاں جس مسلمان دی تھی اوے کپڑے ساوے پا کے جھنڈے بنا کے بازار چا جاوے او واقعی آزاد ہے او کندے تو آزاد ہے او رب دے قرآن تو آزاد ہے نبی دے دین تو آزاد ہے حیا تو آزاد ہے پردے تو آزاد ہے اج ویکھ مسلماناں دی دھیاں شریعام سکولاں کالجاں وچ نعرے ماردیاں اونچیاں نظر آندیاں تے ڈانس کردیاں نظر آندیاں نے اج دا بھولا مسلمان بوٹی پی کے ستا پیا ہے میں ایک گل صرف سمجھانی ہے کہ بابے انہاں دی منافقت ویکھ لینا جنوں آنے اج آزادی ہے آزادی نہیں او بھولے مسلمان اوے اساں کدوں اے کندے تو آزادی اے جی ہندوؤں تو آزادی او چلے اساں ہندوؤں دے غلام نہیں ساں ہندو ایتھے رہندے ضرور ساں پر قانون ہندوؤں دا نہیں سی چلدا قانون برطانیہ دا چلدا سی او جندا قانون ہوے بندہ اوندا غلام ہوندا وے او پہلے اسی جدو ہندوستان کٹھا تے پاکستان کٹھا سی اودوں وی اسی انگریز دے غلام ساں کیونکہ قانون انگریز دا چلدا سی اج بھی قانون انگریز دا چلن ڈیا وے دس اسی آزاد کیویں وا آزاد تاں ہوواں گے جے محمد مصطفیٰ دا قانون چلدا ہووے گا آزاد ستا ہونا ہے جے شریعت مصطفیٰ والا قانون چلتا ہوئے گا ہن میں بابے انہوں نے ایک گل تانوں سنان لگا وا کہ جدو مسلمان 10 لاکھ مسلمان ساڈا شہید ہویا سی توتیاں کڈن والے تے پاپ کرن والی قوم چبل تینوں شرم یا نہیں ہوندی کیڑی آزادی منا رہا تو آزادی منانا پہ ہے تو غلام ہے منائی آزادی جا رہے ہیں جدو اے ہندوستان کٹھا سی بات کر دورانا ایتھے جدو ہندو تے مسلمان کٹھے رہندے سن ادو اس ملک تے کناں دا قانون چلدا سی اب بولو تو صحیح انگریز دا قانون سی یا ہندوؤں دا انگریز دا تے ہن کیندا ہے تے آزاد کتھے آپا یار قانون تے ادو بھی انگریز دا سی ہن بھی انگریز دا آزاد کیویں آزاد اساں تاں ہوندے جے ساڈے تے محمد مصطفیٰ والا قانون چلدا ہوندا ادھر ویکھو امام اہل سنت اعلی حضرت مجدد دین و ملت شاہ امام احمد رضا خان فاضل بریلوی رضی اللہ تعالی عنہ آپ دے پوترے مصطفیٰ رضا خان اور مفتی حامد رضا خان دو پتر سن آپ دے صاحبزادے انہاں صاحبزادیاں نے بابے انہاں دی مخالفت کیتی سی انہاں آکھیا بھی یہ نبی دا قانون چلائے گا جڑا اپنے آپ تے نہیں چلا سکیا نبی دی امت تے کیویں چلا سکے گا انہاں پہلے دن اس مجرم لیگ دی مخالفت کی تھی اے جیڑی ہے نا مسلم لیگ اینو وہ کہندے سن مجرم لیگ ہے کیونکہ اندے وچ اسلام والا ایک بھی نہیں سی سارے سن شراباں پین والے اے بابے لکھا ہے میں انہیں کٹ کے دینا ہاں جڑے اس پہلے دن جنہیں مڈ بنیا سی ادھر ویکھو بھائی جان اے بابے ہوری ایتھے ملک جدوں کسے بندے نو ملتے سن نا ساڈے اسلام والے کسے بندے نو اللہ اکبر جل جلالہ تے ادو کہندے سن کہ اساں یار نبی پاک دی شریعت والا قانون لے آنا ہے ہن ویکھنا تسی اسلام نال دغا بازی کیویں ہوئی ہے صفحہ نمبر 200 خام بادشاہ خان جلد نمبر 1 میرے ہاتھ وچ موجود ہے سرحد دا بابا پشاور دے رہن والا پٹھان اے بابے اور تو پہلے دا ہے ایک کتاب میرے ہاتھ وچ چشتی نے نہیں لکھی اے بابا چشتی نہیں جب مطلب باہر جا کے آکھو کہ چشتی جاندا سی چشتی نہیں آندا بابا بول رہا ہے اے بابا بادشاہ خان بول رہا ہے بادشاہ خان ایک ہی آندا ہے صفحہ نمبر 261 میں صرف پڑھ کے جناب نو سنانا ہے ایک دیگ دا چاول تانوں خود اکھاں کھل جانیاں نے کہ یار اساں جنوں ہن تک ولی منظر ہیں بابے ہوراں دا حال کی سی ادھر ویکھنا مسلم لیگ کی سیاست کو دیکھا جائے تو معلوم ہو جائے گا کہ اس کے قائدین ہر کسی کو اس کی خواہشات کے مطابق یقین دہانی کرتے تھے
ਜਿਵੇਂ ਅੱਜ ਕੱਲ MNA MP ਕਰਦੇ ਨੇ। ਜਿਵੇਂ ਦਾ ਬੰਦਾ ਹੋਵੇ, ਈਸਾਈ ਹੋਵੇ ਤਾਂ ਉਹਦੇ ਨਾਲ ਉਸ ਰੂਪ ਵਿੱਚ ਮਿਲਣਗੇ, ਸ਼ੀਆ ਹੋਵੇ ਤਾਂ ਉਹਨੂੰ ਆਖਣਗੇ ਅਲੀ ਦੇ ਨਾਂ ਦਾ ਵੋਟ ਦੇ, ਭਾਬੀ ਹੋਵੇ ਤਾਂ ਉਹਨੇ ਆਖੇਗਾ ਓਏ ਅਸਾਂ ਧੋਈ ਦੇ ਨਾਂ ਦਾ ਵੋਟ ਮੰਗਨੇ ਆ, ਸੁੰਨੀ ਹੋਵੇ ਤਾਂ 11ਵੇਂ ਵਾਲੇ ਦੇ ਨਾਂ ਦਾ ਵੋਟ ਮੈਨੂੰ ਦੇਣਾ ਹੀ। ਅੱਜ ਦੇ MN ਦੱਸੋ MNA ਦਾ ਕੋਈ ਮਤਲਬ ਹੁੰਦਾ ਹੈ? ਅੱਜ ਜਿਵੇਂ MNA ਦਾ ਮਤਲਬ ਕੋਈ ਨਹੀਂ ਸੀ, ਐਵੇਂ ਇਹਨਾਂ ਦੇ ਬਾਬੇ ਦਾ ਕੋਈ ਮਤਲਬ ਸੀ। ਬੋਲੋ ਤਾਂ ਸਹੀ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। वैसे वो शिया सन, बेसिकली अपने मुस्लिम लीग की सियासत को देखा जाए तो हर एक की उसकी ख्वाहिशात के मुताबिक उसको यकीन दहानी करते थे। जना साहब यानी कि बाबा कौम जब भी सरहद आ जाते तो दीगर के अलावा काफी मजहबी कायदीन और पीरों से भी मिलते। ये पाकिस्तान बनन तो पहले की बात है। पीरा नाल भी मिलते सन। पीर साहब ऑफ माने की अमीनुल हसनात सरहद रहने वाले बड़े बड़े सैयदजादे ने, उनके साथ जना साहब ने मुलाकात की और मुलाकात के दौरान लिख कर दिया था कि पाकिस्तान एक इस्लामी मुल्क होगा और उसमें कानून शरीयत मोहम्मदी सल्लल्लाहु अलैहि वसल्लम होगा। सैयद अमीनुल हसनात लिख के दिता सी बाबे राम ते उन्होंने कहा भी जे शरीयत मुहम्मदी वाला कानून होवेगा ते फिर मैं भी ते मेरे मुरीद भी तुहाडे नाल ने। फिर नारा उन्हों का वजया सी पाकिस्तान का मतलब क्या? ला इलाहा इल्लल्लाह। पाकिस्तान का मतलब क्या? ला इलाहा इल्लल्लाह। बात खत्म हुई। पीर साहब नाल गुफ्तगू के मुलाकात हो के अलविदा हो गए। अगले दिन जबकि सिकंदर मिर्जा अपनी सवाने हयात में लिखता है कि जब हम सिकंदर मिर्जा बाबे और नाल से उदो कहता जब हमने फैसला कर लिया कि दिल्ली से कराची जा रहे हैं, दिल्लियों से कराची जा रहे सा, आंदा मैं बाबे और दी गड्डी दे विच बैठा सा तो एक दिन मैंने जना साहब से पूछा, क्योंकि जदों पीर साहब नाल मुलाकात हुई सी ना, ये सिकंदर मिर्जा भी नाल सी, उदों उत्थे बैठे गुफ्तगू हुई जिहड़ी लिख के दे दिता बाबे होरां ने कि शरीयत मुहम्मदी वाला कानून होएगा। जनाब साहब से पूछा कि जनाब हम तो सब पाकिस्तान जा रहे हैं, मगर मैं ये पूछना चाहता हूं कि उधर यानी पाकिस्तान में आप किस किस्म की हुकूमत बनाएंगे? बात समझ आ गई? सिकंदर मिर्जा ने पूछा बाबे होरां नूं कि बाबा जी पाकिस्तान जो बनाने लगे हो तो पाकिस्तान में किस किस्म की हुकूमत बनाएंगे आप? तो आगे पूछता है क्या आपका इरादा ऐसी हुकूमत बनाने का है कि जिसका सारा दारोमदार इस्लाम पर होगा? ये सवाल पूछा। क्या बाबा जी तुहाडा ये इरादा है जिंदा सारा दारोमदार इस्लाम पर होए उवें दी हुकूमत बनानी है? बाबे और आगे एक लफ्ज बोलिया, नो नॉनसेंस। बाबे और ने सारी अंग्रेजी जो उस वक्त बकवास की थी ना वो लिखी भी कि नहीं बकवास, यानी कि शरीयत मुहम्मदी मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम का कानून नहीं बकवास, बल्कि मैं एक जदीद हुकूमत बनाऊंगा। बात समझना, बात समझना। जदों वो बंदे ने यह सवाल किया, मैं अंग्रेजी च सवाल पढ़ देना तुहानू जिहड़ा बाबे होरां ने उन्होंने किया सी, आर यू गोइंग टू हैव ए टाइप ऑफ गवर्नमेंट? किस किस्म की गवर्नमेंट जनाब? ओ अगू आखन लगा, पूछा सिकंदर मिर्जा ने विद अ काइंड ऑफ इस्लामिक, क्या इस मुल्क के अंदर इस्लामी हुकूमत बनाने का इरादा जनाब का? तो कहता नो नो नॉनसेंस। अंग्रेजी पढ़ने वाला को है तो वेख्या नॉनसेंस का की मैना बनता, आंदा ना बकवास नहीं शरीयत मुहम्मदी नहीं चलेगी। आई एम गोइंग टू हैव ए मॉडर्न गवर्नमेंट। मॉडर्न गवर्नमेंट ये बाबे ने अल्फाज लिखे ने कि मैं उधर एक जदीद हुकूमत बनाऊंगा कि इस्लाम वाली हुकूमत नहीं चलनी,
ہن ادھر امین الحسنات نو کی آخ کے آئے سن، لکھ کے کی دے کے آئے سن کہ اساں شریعت محمدی والی حکومت چلاواں گے، شریعت مصطفیٰ دا قانون چلے گا۔ انہوں نے کہا جی اگر یہی چلے گی تو پھر اور جڑے غریب نہتے مسلمان مارے گئے سن وہ کس وجہ تو مارے گئے سن؟ اس وجہ تو مارے گئے سن کہ اسی ادھر جاواں گے، ادھر نبی دے قانون والا، نبی دے اسلام والا قانون چلے گا، قرآن والا قانون چلے گا، چور دے ہاتھ کٹ دیتے جان گے، زانی نو کوڑے لگن گے، شادی شدہ زانی نو پتھر مار مار کے مار دیتا جاوے گا، جڑی قرآن دی سزا ہے۔ شادی شدہ زنا کرے تے قرآن کی آندا ہے، اور بڈھی شادی شدہ ہوئے تے بندہ شادی شدہ ہوئے او زنا کرن تے کی سزا ہے بلا قرآن دی؟ قرآن آندا انہاں نوں ٹوئے کٹ کے انہیں نپ کے بندے دی کنڈ ننگی کر دیو، بڈھی دے کپڑے نہیں لانے، انہاں نوں انج دے پتھر مارو، مار مار کے جنہ چر انہاں دی جان نہ نکلے انہاں چر مسلماناں دا ایک گروہ انہاں نوں پتھر ماردا رہے تے پتھر مارن لگیا کسے نوں ترس نہ ہوے۔ اسلام دا قانون سمجھ تے تیرے ملک دے اندر اج اپنی مرضی نال رن زنا کرے تے بل پاس ہے، اب بولتے نہیں، اور رن ادھر کے ٹر جاوے تے حکومت ادلی نال ہوندی ہے کہ اندر ماں پیو نال؟ خود فیصلہ کرنا تسا۔ میں تا سادہ پنجابی لفظ تو سمجھا دیا کہ تساں پھر سمجھ نہیں نہ ہوندی، چھتی جٹ بندے ہو، سادہ بندے ہو۔ ادلا نو پناہ دیندا کہ نہیں حکومت والا ادارہ جنوں دار الایمان آکھیا جاندا ہے، دار الامان۔ او دار الامان کی ہے؟ ادلا نو پناہ دین والا ادارہ۔ او بولی برادری، مسلمان دی دھی اتر جائے تے حکومت انہوں پناہ دے گی، حکومت انہوں پوچھے گی یار نال جانا چاہنی ہے کہ ماں پیو نال جانا چاہنی ایویں؟ تیرے ملک ایویں ہے کہ نہیں ہے؟ نرا ایویں بھولا بن کے نہ بہ کہ چشتی صاحب یہ گلاں ممبر تے نہیں کری دیاں، کتھے کری دیاں نے اور کتھے کرنیاں نے بھراوا؟ کئی بندے باہر جا کے آتے ہیں یار ایب کی بدتمیزی، اسی جانے نبی پاک دی شان سنی دی کو مولوی سناتے ہیں، وہ تو مولوی یار ایڈیاں سیدیاں گلاں ماندا ہے، ایویں نہیں کوئی تک بنتا ہے۔ یہ جنہاں نوں کوئی لگی ہوے نا ہوا نیچریت دی، وہ ایویں دی گل کرتے ہیں، جنہاں نوں چسکا شریعت دا لگ گیا، حق دا لگ گیا، وہ نہیں گل کر سکتا۔ بولو تو صحیح سبحان اللہ۔ ہوں میں صرف تمہیں یہ گل دسی ہے کہ بابے اوراں نے امین الحسنات نو کی لکھ کے دیتا ہے کہ شریعت مصطفیٰ دا قانون ہوئے گا، تے آپس وچ بیٹھے ہاں جدو سکندر مرزا نے پوچھا ہاں بابا، آندا نہیں پاگلا بکواس نہ کر، ایتھے ماڈرن حکومت ہوے گی، ماڈرن۔ ہوں تسا خود فیصلہ کر لو، جیڑا حالے بھی آکھے بابا ستاں والیاں دی شان دا ہے اونوں وڈیا کہ نہیں ہلکا کتا، اور جیڑا آکھے کہ بابا قائد اعظم ولیاں دی شان دا سی اونوں ہلکا کتا وڈیا، ہلکا تے اونوں چل گیا ہلک۔ اگر نبی دی شریعت جاندا ہوندا تے اونے آکھنا سی جن دی بہن سارے انگریزاں نال ہاتھ ملاندی ہوے ولی نہیں ہو سکدا۔ اور مسلمان بیٹھے جے تساں، اور بابے دی بہن فاطمہ جنا ہر انگریز نال سٹیج تے جا کے ہاتھ ملاندی سی کہ نہیں؟ اٹھاؤ میں اگلی کتاب دا نام دس دینا، میرے کول گھر پئی ہے، میں ایتھوں کٹ کے لیندی۔ ایک کتاب دا نام ہے تو صاحب منزل ہے کہ بٹکا ہوا راہی، نور محمد ایڈوکیٹ۔ او مینوں نام سیدھا نہیں ہوندا، بھول گیا ایڈوکیٹ۔ یہ سارے ڈکیٹ ہوں نے بابا، اوتھے ایڈوکیٹ وکوٹ نہیں ہوں، ڈکیٹ نے۔ بولیا چور نو آخنا تیرے نال، ساتھ نو آخنا تیرے نال، ادھر بھی حرام کھانا ادھر بھی حرام کھانا چور۔ حالانکہ جنہیں قتل کیتا ہوئے نا قتل کر کے ڈکیٹ کو چلا جاتا آندا ہے وکیل صاحب میں قتل کیتا، میں ماریا ہے، میں ماریا ہے۔ آندا گل ہی کوئی نہیں، روپیہ 5 لاکھ کڈ، آپ انج دی کنڈی پاواں گے جھوٹ مار مار کے تینوں بری کرا دیں گے۔ ایویں ہوندا ہے کہ نہیں؟ ہن دسو انہاں دی روٹی حلال دی کہ حرام دی؟
سبحان اللہ. تا سید اکبر حسین آبادی آندا سی پیدا ہوئے وکیل تو ابلیس نے کہا، پیدا ہوئے وکیل تو ابلیس نے کہا. میں تو نہیں آندا پیا، چشتی نہیں جی آندا، سید اکبر حسین آبادی آ کے گیا جے تے بابا بھی وکیل سی. اب بولو تو صحیح. اور سید اکبر حسین آبادی آندا سی پیدا ہوئے وکیل تو ابلیس نے کہا، لو آج ہم بھی صاحب اولاد ہو گئے. پیدا ہوئے وکیل تو ابلیس نے کہا، لو آج ہم بھی صاحب اولاد ہو گیا. شکر ہے آج میری بھی اولاد جم پئی. میں نے جو لکھا متا تسی آخو بھی چشتی نے آخیا، باہر جا کے آخنا کہ سید اکبر حسین آبادی نے آخیا. اب بولو تو صحیح. سید اکبر حسین آبادی ہاں بیلیا انہوں نے لکھا میرا کوئی گناہ نہیں ہوں. حفیظ حسین جلندری نو کدی فرولیے تے پھر وہ اس تو بھی اگا ہے. پر میری بات سمجھو یار، دکھ لگتا مسلمان جدوں بابے ہوراں نے ہن اے حالت سی بابے ہوراں دی. اگلی ایک نکی جی گل میں پیش کرنی ہے بابے ہوراں دی. اے بادشاہ خان نے لکھی اے نے کوئی بندہ پڑھنا چاہے دھیان کے پڑھ سکتا ہے، پریشانی لینا بعد چ لکھ سکتا ہے. اے مسٹر جناح صاحب ایک دن نا گئے چلے ولنگٹن، ایک انگریز سی جڑا دلی دا وائسرائے سی، دلی چ آیا سی ہندوستان دا وائسرائے بن کے. ولنگٹن دا نام سی. انہیں اپنے گھر ایک دن دعوت کی پاکستان دے وڈیاں وڈیاں دی لیاقت یہ وہ بابے ہوراں دی سارے دی دعوت کی. بابے ہوراں دی جڑی بیگم سی نا رتی جناح، اپنے بابے ہوراں دی جڑی بیوی سی اوندا کی نام سی؟ اے کیویں آئی سی پتہ تانوں؟ اے ادڑ کے آئی سی. بابا ولی سی، بابا ولی ہے. ہن تساں ثابت کریا جا مولویاں نو ہلکا کتا وڈیا ہے. اے بادشاہ خان صحیح لکھن دیا. ہن باپ کوئی کتاب کھول کے ویکھو کہ رتی جناح کند ٹپ کے بابے دے نال ادڑ کے گئی سی کہ نہیں. اگر اے ادڑ کے نام آئی ہوے میرا سر وڈ چھڈیا جا خون معاف ہے. رتی جناح رتی ادھر کے بابا کٹ چل گیا سی ولی. اصا ہوں تک آنے بابا ولی تے آپ ہی پھر آخنا اس پر چمکے سائے تلے ہم ایک ہیں. سبحان اللہ. مسیت تے ایک نہیں ہوندا، ختم کھان تے ایک نہیں. 11ویں کھان لگیا کٹھا نہیں ہوندا، 12ویں کھان لگیا کٹھا نہیں. میلاد تے بھابی تیرے نال نہیں رلدا، شیعہ نہیں رلدا، دیوبندی نہیں رلدا. تے پرچم کے سائے تلے. واہ واہ اوے ذات قوم، او صدقے جاواں ذات قوم تو صدقے جاواں. ادھر ویکھو بابے دی جڑی بیگم سی نا رتی جناح، اے پارسی مذہب دی سی. اساں تے پھر مڈ پٹ کے ویکھیا ہوندا بیلیا. تینوں پتہ چشتی اوتھے جا پاندے نے جتھے کسے دا ہاتھ نہ اپڑے. اے مولویاں دی جتھے سوچ شروع ہوندی ہے ساڈی، مولویاں دی جتھے ختم ہوندی ہے اوتھے ساڈی شروع ہوندی ہے. مولوی شدے اے جمعرات دے حلوے کھان والے انہاں نوں کی پتہ نبی دی شریعت اے دنیا داری. ہاں بات ذہن وچ رکھنا، خالی نبی دی شریعت نوں جانن والا عالم نہیں ہوندا. عالم ہوندا جڑا دنیا نوں بھی سمجھدا ہوے تے شریعت مصطفیٰ نوں بھی سمجھدا ہوے، حالات حاضرہ نوں بھی جاندا ہوے کہ حالات کیویں دے نے اس وقت. اچھا اے رتی جناح اے گئی جناب او ولنگٹن نے اپنے گھر کیتی سی دعوت. انگریز ولنگٹن وائسرائے سی اون دے گھر دعوت سی تے رتی جناح تے مسٹر دوویں گئے. ہور بھی بندے کافی آئے سن ٹیبلاں تے بیٹھے. اندروں نکل آئی لیڈی ولنگٹن، ولنگٹن دی بیوی باہر نکل کے ایندے وچ لکھی. او میں عبارت پڑھنا دیر لگ جائے تانوں. ولنگٹن دی بیوی باہر آئی تے او آندی اے اپنا میں تانوں صرف 10 دینا رتی جناح کا لباس. صفحہ نمبر 74 70 تے 4 74 ایندے تے 74 صفحے دے بعد لکھی میں نوٹ لایا.
اچھا ولنگٹن دی بیوی کہن لگی لیڈی ولنگٹن انہیں جدو ویکھیا نا تے مسٹر دی بیوی دا لباس ایویں دا سی کہ محفل دے شیان شان نہیں سی اینا مختصر لباس کہ اینی کو پجامی نکی جی جڑی گوڈیاں تو تھوڑی جی تھلے سی اینے بازو تے گلا اینا کھلا سی کہ ادھی ادھی چھاتی نظر آندی اے ادل رتی جناح جڑی سی نا ادل اون دی گل کر رہا اون دا لباس ایویں دا جدوں ویکھیا او ویکھو اوے او کیویں دی او کمینی ہونی ہے جندے تے انگریز دی بڈھی نو ترس آ گیا لیڈی ولنگٹن کہن لگی اپنی نوکرانی نو کہ جاؤ اندر سے چادر لے کر آؤ جناح صاحب کی بیوی کو سردی لگ رہی ہوگی ان کے اوپر چادر اڑا دو اے الفاظ اندے وچ نہ ہون میں مجرم جناح دی بیوی نو چادر اڑا دیو یہی گل جڑا او ہے نا نور محمد اڈ کے اونے تو صاحب منظر اور بٹکا اون دے وچ بھی لکھی ہے اونے تے اپنے لو کہا بھی چلو بہانا بھی بن جائے گا سردی دا نام لواں گی تے ایندا جڑا جسم کجیا جائے گا اے ننگے جسم نال بیٹھی ہے تے محفل وچ گل پھبدی نہیں بابے رن دی بڈھی او جدوں اونے چادر دا آکھیا تے چادر کرو اندروں لین گئی ہے تے جناح نے آکھیا گل سن لی ساری محفل والے جڑے جڑے بیٹھے سن دعوت تے جناح صاحب نے کہا کہ میری تے بڈھی دی توہین ہوگی اے لیڈی ولنگٹن نے میری بیوی رتی جناح دی توہین کر دیتی لہذا بابے اور باں پھڑی رتی دی تے او کھانا کھان تو بغیر ولنگٹن دے گھروں اٹھ کے چلے گئے اس کتاب وچ لکھا صفحہ نمبر 74 دے بغیر کھانا کھان جو اٹھ کے باہر چلے گئے اس وجہ تو بابے دی تے ولنگٹن دی آپس نہیں سی بندی پھر پیچھے انگریز آیا جدو وڈا برطانیہ دا اونے آکھیا بھی یار انہاں دی آپس وچ بندی نہیں انہیں بابے نو تے سدیا تے ساری گل تے سمجھا کے پھر تقسیم ہند اوتھے کر کے تے ایتھے تے ایویں آن کے ڈرامہ بنے سی سارا دے وچ لکھیا اچھا بات سمجھنا جندی رن ایویں دا لباس پاوے کہ ادھی ادھی اون دی چھاتی نظر آندی ہوے تے نبی پاک نے تے اونوں خواب وچ آن کے آکھنا سی بھی اٹھ پاکستان بنا نہیں یار کمال والی گل ہے یار خیال کرو بھراو خیال کرو یار حضور پاک صلی اللہ علیہ وسلم خواب وچ آئے سن انہاں بابے نے کہا بابا جی اٹھو پاکستان بناؤ سبحان اللہ رن نو جڑا کڈ کے لیا ہوئے تے تھی خود ادڑ گئی ہوئے ہن میں سارے خاندان کی تفصیل کے نو کی دساں ہن این دی بیٹی سی مسٹر جناح دی وینا ملک جیڑی نیولیے واٹیے دے نال انگریز نال ادل گئی سی تے جڑا رن کٹ کے لے آیا ہوئے تے دھی اودی ادل گئی ہوئے اونوں نبی پاک نے آن کے آکھنا سی اٹھ بابا قائد اعظم پاکستان بنا اب بولدا نہیں ہے دکھ لگتا قسم خدا دی مینو اگر طاقت ملے میں نہ مولویاں نو چوہے مار گولیاں دے دیا قسم خدا دی ٹھا کے آنا اے مولوی کمینے جڑے بکواس کرتے نے کہ ہے ایسے بندے نو کہ نبی پاک نے آن کے آکھیا اٹھ بابا جی خواب وچ آکھیا پاکستان بنا اساں تینوں پاکستان دین آ گئے ہم جدوں نبی پاک نے آکھنا سی پاکستان بنا تے نبی پاک پاکستان بنوا سکتے سن اپنا قانون نہیں سن چلوا سکتے جا مر جا کسی گٹر چ منہ پا کے ملا شرم کر ستاں ولیاں دی ہے شان دا بابا ہے ایک ولی نہیں ستاں ولیاں دی شان دا اساں لیڈر مننے پاکستان دا لیڈر سی بس گل مکی اے دسو جیڑا روز گھروں نکلن لگیا بابا آندا اونا چر بابے دے گھروں نہیں سن نکلے جنہ چر مچھاں تے داڑھی چھل نہیں سن لیندے روز نویں چھلنی ہے تے نواں 3 پیس پانا ہے گڈی تو تھلے پیر نہیں سن لاندے 5 سٹار ہوٹل وچ کھانا کھانا ہے ماڑے بندے نال سلام تو نہیں سن لیندے سہیل وڈا چا کوئی
پر پاکستان دا رپورٹر سہیل وڑا جڑے اخباراں جانتے انہوں نے پتا ہونا حالی ہے وے اندر پیو نے بابے نال ملاقات کرنے واسطے 3 بار گیا سی کادے واسطے میں بابے نوں آکھنا بابا جی اے جڑے نا انگریز ہندوستان والے وہ ہندو ساڈے دریاواں تے ڈیم بنانا چاہتے ہیں اور وہ چاہتے ہیں کہ اصا پنجاب نو صحرا بنا دیے خالی ریتلا علاقہ بنا دیں گے پانی تو پیاسا مار دینا تے بابا جی خیال کرو ساڈے کول رپورٹ آئی انہوں نے ڈیم نہ بنا دیا جی بابے نے ادو آخیا سی کوئی بھی کسی دا پانی نہیں ڈک سکتا میں ویکھ لاں گا جڑا ڈیم بنائے گا تے سہیل وڑیچ نے ہن اگلے دن آخیا بھی بابا جی اٹھو پھر وہ ساڈا پانی ڈکی بیٹھے نے ہن تساں جو ویکھ لو گے اٹھو ایک گل کتنے لکھی ہے یہ بھی نور محمد ایڈوکیٹ نے اپنی کتاب وچ لکھی میں خود کل پڑھی پیر پگاڑا نہ سنیا پیر پگاڑے دا انٹرویو وچ لکھیا سارا بھی پاکستان کیویں بنیا سی کنے بنایا سی انہیں سارے لکھیا آخر تے جڑا سی نا اینکر وہ آندا پھر پیر جی پھر ایتھوں تے پتہ لگدا بھی پاکستان انگریز نے آپ بنایا سی تے او پھر تھک ہار کے سوالاں دے جواب دے دے کے آخری سوال آندا ہور تیرے ابے نے بنایا سی اے پیر پگاڑے دا آخری جواب ہے بھی انگریز نہیں بنایا سی اور تیرے پیو نے بنایا سی چلیا او جڑا انگریز تھالی چ پا کے تینوں ملک دے دے وے اوے بھولے مسلمان ایویں نہیں دے گیا جدوں ملک ملدے نے لڑائیاں نال ملدے نے جدوں ملک ملن نا لڑائیاں نال مسلمان فتح کرن تے اودوں اسلام دی حکومت چلدی ہوندی ہے تے جدوں اسائی آپے پلیٹ وچ پا کے پیش کر دین اودوں اپنے ایجنٹ نو چنیا ہوندا تے چن کے اندر لے بابا چل ہن تیرے سپردی سارا کام تو ہن سارا کام ایویں چلے گا تھانہ ایویں کچہری ایویں ڈاکٹر ایویں ماسٹر ایویں سکول ایویں نظام ایویں تعلیم ایویں ہر شے ایویں جڑے سکول پڑھن گے تہاڈی حکومت چلان گے رولا ہی کوئی نہیں جے تے تواڈے منڈی فیض آباد کی شرکپور شریف کے پائلٹ سیکنڈری سکول ہے یا اگے پیچھے جڑا تھانہ شرکپور والا اے جدوں پاکستان نہیں سی بنیا 1947 تو پہلا 42 ادو تھانہ ہے سی شیخو پورے وچ تھانہ ہے سی کہ نہیں کچہری ایویں ہے سی وہ ہے سی بھراو ایویں ہے سی جیل بھی ہے سی کچہری بھی ہے سی تھانہ بھی ہے سی اچھا پاکستان بن گیا تھانہ بھی وہی کچہری بھی وہی وکیل بھی وہی جج بھی وہی آزاد کہڑی شے ہوئی بھولیو آزاد تا ہوندے ہاں آزاد ضرور ہو گیا جڑے لوکی نعرہ مار دے پھردے نے میری طرف انہاں نو مبارک ہوئے کہ صحیح نعرہ مار رہے ہو کاندے تو کہ تساں آزاد ہو گئے ہو اللہ دے قرآن تو آزاد ہو گئے ہو نبی دے فرمان تو آزاد ہو گئے ہو نماز تو آزاد ہو گئے ہو تساں اسلام تو آزاد ہو گئے ہو تھی بہن دے پردے تو آزاد ہو گئے ہو حیا شرم تے غیرت تو آزاد ہو گئے ہو تا ساڈا بابا غلام فرید کوٹ مٹھے نالا فرماندا سی غیرت فریدہ چیز مہانگی ملدی قسمت والیاں کو تانوں یاد ہے بھراو تواڈے کشمیر دے اندر عید نہیں انہاں پڑھن دتی مسلماناں نے عید نہیں پڑھن دتی او مسلمان نے ایسا مسلمان ہے جڑا نبی دا کلمہ پڑھدا مسلمان ہے سنی ہے ساڈا بھرا ہے وہ پاویں انڈیا چ رہے اتنے رہے ترکی چ رہے افغانستان چ رہے جہاں حضور دا غلام ہے حضور نو منن والا ہوے درود و سلام پڑھن والا ہوے وہ ساڈا بھرا ہے انما المؤمنون اخوۃ اے دسو کتھے تے آپا تے جنگ لگے کھلوتے ہیں اے تے نفرت تے خدورت بھر دتی گئی ہے مسلماناں دے اندر کی کہ ملک دی حد بنی ہے اساں ادھر خیر ماری ادھر وجے مسلمان نو او مر گیا ادھر او مسلمان چلان خیر ادھر مسلمان نو وجے دسو شہید کینوں آکھنا ہے انڈیا دی فوج وچ مسلمان ہے کہ نہیں ہے نے ساڈی فوج ہے نے ادھر والا فوجی گولی مارے ادھر دے فوجی نو ادھر کلمہ پڑھن والا ہوئے او جائے مار ادھر والا مارے ادھر او بھی مسلمان مارے ادھر نو شہید نے جو کیڑا ہے غازی کیڑا ہے او بولو قوما ملک دی خاطر نہیں لڑدیاں دین دی خاطر لڑدیاں نے ایہی ونڈا سانو سمجھ نہیں آئیاں اے انگریز نے وانڈے میں حد بندی کر دیتی کہ حد دی خاطر لڑنا ہے نہیں نہیں حد دی خاطر لڑائی نہیں ہوندی اسلام دی تے کفر دی لڑائی ہوندی
اسلام دی تے کفر دی لڑائی ہوندی ہے پر او ساڈے کول اج ہے نہیں، ذہن وچ نہیں رہیاں بیلیا اج اسلام کتھے؟ ہاں مسلمان دی اج عزت جدوں پاکستان جنوں آپ کہنے نا 1947 آزاد ہویا سی، بلکہ غلام ہویا سی میں کہاں گا بھی اگے تو پھر بھی تھوڑا بڑا آزاد تھا، ہوں اکا ہی غلام ہو گئے کہ اپنی مرضی نال تے اساں تقریر نہیں کر سکتے۔ ہندوستان وچ جڑے مسلمان نے نا وہ اپنی مرضی نال جلسہ کر لیندے نے، حکومت کو پوچھنا نہیں پیندا۔ جڑے ہندوستان وچ مسلمان نے ساڈے ادھر رابطہ ہے، انہوں نے کہا بھئی اسی اپنی مرضی نال جلسہ کر لینے جتھے کریے جدن کریے۔ ایتھے تیرے ملک وچ تو اپنی مرضی نال جلسہ کر سکنا ہے؟ حکومت کو اجازت لینی پینی تا جلسہ ہونا ہے۔ تیری مسجد سپیکر اپنی مرضی نال تو نہیں لا سکتا، تے آزاد تے ہو گئے، پھر آزاد قوم ہے۔ سبحان اللہ۔ اور تینوں وہ گل بھول گئی کیڑی کہ 27ویں والے دن 14 اگست سی 1947 رمضان شریف دا مہینہ 27ویں والے دن تے 3 دن سن عید تے عید والے دن دا تحفہ بلا کی کلیا سی؟ جدو ادھر مسلمانوں دی تقسیم ہو گئی نا تے بابے اور انہوں نے کہا چلو تسی چل کے بیٹھو اوتھے اپنے جناب والا کراچی تے ساری قوم پچھو آ رہی سی، کوئی مہاجر ہو کے کوئی کیویں تے ہندوستان والیاں سکھاں کھتریاں نے آکھیا بھی لیاؤ مسلمانوں نو تانوں اے ٹرین وچ بہا کے نہ لاہور گھل دینے آ، واگے بارڈر تو سیدھا لاہور چلے جاؤ گے اپنے مرکز وچ۔ سارے مسلمان جدو ٹرین وچ بیٹھ گئے، پائلٹ جڑا سی او ڈرائیور ٹرین دا اونے ٹرین سٹارٹ کر کے ٹور دتی، جدو ٹوری انہاں پٹرول سٹ کے ساری ٹرین نو اگ لا دتی۔ او تیرے ذہن وچ او گلاں نکل گئیاں نے بھولیا، انہاں اگ لا کے مسلماناں نو اگ بلدی آئی تے ٹرین چلدی آئی۔ ٹرین لاہور اسٹیشن تے آ کے رکی سی، مسلماناں دیاں لاشاں بچیاں دیاں سڑیاں، ساری ٹرین سڑ گئی تھی۔ عید پڑھن مسلمان جان لگے سن صبح صبح تے صبح صبح ٹرین آ گئی سی، سارے مسلماناں نو عید بھول گئی سی۔ اوے بھولیا تینوں او وی گلاں بھول گئیاں نے جدوں مسلمان کرو در کرو آندے سن سفر کردیاں تے اے انگریز نے انہاں نو انگل لا دتی سی پچھوں بھی تساں انہاں نو پے جاؤ، انہاں نو وڈی کپی آؤ، مارو، تصادم کرو، لڑائیاں ہون گیاں۔ اودوں بابیراں نے کوئی ایکشن نہیں لیا، کوئی گل نہیں کیتی انگریز نو بھی تو ماما اے کی کرن دیا، ساڈے مسلمان مران دیا ہے، ساڈے نال ظلم کران دیا ہے۔ اوے انہاں ظالماں ناظر لبانا، ناظر لبانا اوتھے مہاجر لوگ بڑے آئے نے۔ ایک بابا وڈیرا 85 سال دی اندی عمر سی، یہ 4 سال ہو گئے نے میری اندی ملاقات ہوئی، اسٹاف دے اوتے بیٹھ گئے، گلاں شروع، بابا جی کتھوں آئے ہو؟ پوچھا ایتھوں دے رہنا، انہاں کہا اسی مہاجر ہو کے آئے ہیں۔ میں گل پوچھی، بابا رون لگ پیا اور مسٹر نو کروڑ کروڑ گال کڈن لگ پیا۔ میں آکھیا بابا ہویا کی؟ آندا میں کلا آیا ہاں، میرے نال میریاں بھیناں، میریاں دھیاں، میریاں بھنیویاں، خاندان سارا میں لے کے آندا پیا سا تے سکھ آئے سن سامنے ساڈے، او میریاں عزتاں نو اسی اگے سنیا سی کہ سکھ پیندے نے مسلماناں دے سامنے انہاں دیاں دھیاں دے کپڑے پاڑ دیندے نے، سامنے زنا کردے نے، تلواراں تے برچیاں مار کے چھاتیاں وڈ دیندے نے مسلماناں دیاں، چھوٹیاں بالاں نو اوندا چکدے سن، تھلے نیزا کردے سن، بچہ تھلے آن کے ادو اد ہو جاندا سی، وچلے سنوں نیزا لنگ جاندا سی۔ اوے تانوں او گلاں بھول گئیاں نے، 10 لاکھ مسلمان ساڈا ماریا گیا سی، جنوں تو آنے آزادی، اوے آزادی نہیں سی ہوئی ساڈے واسطے، او بربادی دا دن سی جس دن 10 لاکھ مسلمان ساڈا ماریا گیا سی۔ تو اج جھنڈیاں لا کے ہم آزاد ہیں آزاد ہیں، کد تو آزاد ہے چلیا؟ او تو مسلمان او بابا رو کے مینوں آندا ہے جدوں سکھ پرچیاں لے کے بھجے نے تے میں اپنی دھیاں نو آکھیا پتر میری اکھاں دے سامنے تہاڈی کوئی عزت لٹے، مینوں گوارا نہیں، مینوں گوارا نہیں، میں مر تے سکنا پر تہاڈی عزت نہیں ویکھ سکدا۔ تے پتر جاؤ اگلے جہان ملاقات ہوے گی، اکھو وچ چھالا مار دیو، میرے سامنے آندا میریاں بہناں، میریاں دھیاں، میریاں بھنیویاں چیخاں ماردیاں، کھوواں وچ چھالا مار دیا سر، پر سکھاں نو ہاتھ نہیں سی لان دتا۔ اگر ایک گل نہ ہوئے تے میں مجرم ہاں، سکھاں نو ہاتھ نہیں سی لان دتا۔ اج چوڑے نے کیسی چال چلی ہے، مسلمان دی دھی کالج میں پہنچ گئی ہے، اوتھے تے غیر بندہ ہاتھ ملا رہا ہے، ڈرامہ کر رہا ہے، ہیلو ہے سلام دا سارا کچھ ہو رہا ہے۔
اور جڑے منڈے کالج پڑھتے ہیں انہوں کو نبی دا کلمہ پڑھاو. اور پیو اور جنہ دیا دھیاں کالج جاندیاں نے میں انہوں نے دعوت فکر دینا چاہنا اپنے پتراں کو نبی دا کلمہ پڑھا کے پوچھیا جے کہ اتنے کی کچھ ہوندا ہے. تانوں اس کلمے دا واسطہ جے صحیح دسو کالج تے یونیورسٹی چ کی کچھ ہوندا ہے. جے تانوں سارا کچھ نہ دسے کہ 2003 چ میں اس گند چوں نکلیا تھا ادو کوئی حال نہیں سی تے ہن پھر آپ اندازہ کرو. ایویں میں تقریر کی سڑک پر ساڈا ایک مولوی صاحب عبد الشکور صاحب مولانا عبد الشکور صاحب سڑک پر وہ منن نہ وہ آخر یونیورسٹی کچھ بھی نہیں ہوندا یار اوتھے کی ہوندا. میں آخیا بڑا کچھ ہوندا. آندا استاد جی کچھ بھی نہیں ہوندا. میں آخیا چلیا گل سن ساڈا ایک دوست سی تارک جڑا پنجاب یونیورسٹی چ کلرک ہے. میں آخیا یار اے مولوی نو نال لئی جاویں صرف یونیورسٹی دا پھیرا لوا کے باہر کڈ دے بس اور کچھ نہیں کرنا. وہ لے گیا سویرے سویرے انہوں نال انہیں اندر واڑیا تے اتوں لا کے وہ کندھ جنہ گیا نا تو ویکھیا کوئی اتنے لتاں چ لتاں پا کے کڑی منڈا بیٹھے نے کوئی جفی پا کے کھلوتے نے کوئی اتنے ایک دوجے دیا کساں لے رہا کوئی اتنے کھلوتے نے کوئی ہاتھ مار رہا. انج تے اپنی میاں بیوی بھی کدی نہیں کرتے جو حال اتنے سی وہ عبد الشکور دا بیان سی. وہ آ گیا تے وہ اکھاں بند کر کے آندا تارک صاحب اللہ واسطے مینوں اتوں ہنے باہر کڈ دے. اوئے ہویا کی مولوی جی اوئے آندا ایتھے ہنے پتھراں دی بارش ہون والی جو اتنے زناکاری ہو رہی ہے اتنے ہونے پتھراں دی بارش آ جانی مینوں اتوں باہر کڈ دے. جیڑا بندہ حالے بھی اس گل تے اتفاق رکھدا ہے وہ واقعی آزاد ہے. وہ آزاد ہے دین تو آزاد ہے نبی دی غلامی تو آزاد ہے. 500 سال دی مسافت تو جنت دی خوشبو ہونی ہے. جن دی دھی غیر بندے نال ہاتھ ملاندی ہوے تے ہسی کھیڈدی ہوے اونوں جنت دی خوشبو نہیں آ سکدی. حدیث رسول سنانا دلیل نال گل کرنا. میرے نبی فرمایا لا يدخل الجنت دیوس کوئی بے غیرت جنت نہیں جا سکتا. ہاں اگر توبہ کر لوے تو پھر معافی مرن تو پہلا توبہ کر لوے تو پھر بغیرت رہنا ہی نہیں پھر بغیرت والا ہو جانا. بغیرتی تو توبہ کر لوے پھر انشاءاللہ العزیز اللہ جل شانہ ویکھ کدی ساڈے وچ اتنا حیا سی. حضرت سلمان بن یسار رضی اللہ تعالی اور اللہ دے فقیر گزرے نے تے او حج کرن واسطے جاندے پسند تے انہاں دا غلام بھی نال سی تے مکے تو پہلے مقام ابوا آیا. مقام ابوا اوتھے انہوں نے کیمپ لایا تے غلام نو بھیجیا جا کو کھانے دا بندوبست کر کے دا. غلام کھانے دا بندوبست کرنے واسطے گیا. حضرت سلمان بن یسار رضی اللہ تعالی عنہ سرکار کیمپ دے وچ سن تے آپ بیٹھے نے. ایک عورت آئی دوڑ کے برقع پوش تھی جدو اندر آئی انہیں اپنا نقاب اتنے کر دیتا منہ دے اتو. حضرت سلمان بن یسار نو کہنے لگی مینو کچھ دیو. آپ نے فرمایا میں کی تینو دے سکنا وا میرے اکھاں بند کر لیاں میرے کول کچھ ہے کوئی نہیں. میرا غلام گیا فقیر روٹی لین وہ آوے گا تو تینو کچھ روٹی دے دیاں گے. وہ کہندی ہے نہیں میں او کچھ نہیں لینا میں او چاہنی ہوں جو ایک بیوی میاں کولو لیندی ہے جو خامد کولو عورت لیندی ہے میں او تواڈے کولو لینا چاہنی ہوں یعنی زنا کرانا چاہنی ہوں. حضرت سلمان بن یسار اپنی گوڈے دے وچ سر رکھ کے اچھی اچھی ڈائی مار کے رون لگ پے. جدو رونا اچھی اچھی کیتا آپ دا گلا بہ گیا اکھاں وچوں نیر جاری ایک گلا سک گیا. اچھی ڈائی مار کے روندیا روندیا جدو عورت نے ویکھیا بھی انہاں نو بنیا کی تو ڈردیا ماریا نس گئی. باہر گئی فقیر آیا انہیں جدو ویکھیا حضور کی ہویا جے آپ نے فرمایا چھڈ یار کچھ نہیں ہویا. بار بار اصرار کرن تے پوچھیا آپ نے دس دتا ایویں ایویں دا واقعہ پیش آیا ہے. وہ بھی رون لگ پیا غلام رون لگ پیا. اور بیلیا تو کیوں رونا ہے؟ آندا شکر ہے میں نہیں سہے گا اور میں نہیں سہے گا. اور تسی سو سے بچ گئے ہو میں ہوندا تے میرے کول تے بچے ہی نہیں سی جانا. میں تا رونا پیا بھائی شکر ہے میں ایتھے ہےگا نہیں تھا میرے کو بچہ نہیں سی جانا میں تار ہو رہا. حضرت سلمان بن یسار رضی اللہ تعالیٰ عنہ خانے کعبے دا طواف کیتا چلے گئے حج کرن. طواف کر کے حتیم کعبہ دے وچ بہ گئے. وہ جڑا گول دائرہ جے بنیا ہوندا پرلے پاسے اوتھے بہ گئے مدینے شریف والے پاسے. جدو آپ بیٹھے نے
آپ نے پھر اوویں گوڈیاں نال انج سر لایا دیوار دے نال، آپ نو نیندر آ گئی۔ جدو نیندر آئی تے خواب وچ ایک سونے قد والا حسین و جمیل سونا لباس پایا بزرگ ملے، آندا سلمان بن یساری السلام علیکم۔ وعلیکم السلام حضور تساں کون ہو؟ کہنے لگے میں حضرت یوسف علیہ السلام حضرت یوسف علیہ السلام اللہ دا پیارا نبی ہاں۔ حضور کیویں آئے ہو؟ تیری زیارت واسطے آیا۔ سلمان بن یسار کہنے لگے حضور زلیخا والا معاملہ تواڈے نال بڑا اوکھا سی، جدو زلیخا بند کمرے کر کے تانوں بلایا سی برائی والے، وہ معاملہ تواڈے تے بڑا اوکھا سی۔ حضرت یوسف علیہ السلام آندے نے اون تے میں نبی ساں، میرا مقام اچا سی، اون دے نالوں اوکھا تیرے تے آیا ہے۔ ہائے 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 بولا سبحان اللہ۔ او جے میری آواز نہیں نکلدی تے تو ہی کڈ کے آکھ دے سبحان اللہ۔ زندہ باد۔ حضرت سلمان بن یسار نو حضرت یوسف علیہ السلام دی زیارت ہو گئی۔ حضور تہاڈا معاملہ زلیخا والا بڑا سخت سی، آپ نے کہا تیرا میرے نالوں بھی سخت سی کہ میں نبی ساں تیرا معاملہ میرے نالوں بھی سخت سی۔ او خدا دے بندیا ادھر ویکھ، حضرت سلمان بن یسار اپنے آپ نو ڈکیا ہے تے اللہ دے نبی دی زیارت ہوگی تے اج ساڈا قوم کی حال ہے۔ اسی 14 اگست والے دن لنگیا اور رانا سفاری پارک کو اسی جانا سی بھائی، پھر ساڈی تقریر سی رات نو تے اوتھے پھر کڑیاں منڈے انج سکول دیاں کڑیاں تے سکول دے منڈے جفے پا کے اندروں نکلدے سن تے میں آکھیا ڈب کے مر جاؤ گٹر وچ منہ دھو کے، جنہ اپنی دھی کالج اج کل دتی انہاں دے نال آوارا کنجراں دے نال، جنہ اپنی دھی کلی انہاں دھی کلی سکول والے ایتھے لے آندی ہے پارک وچ۔ میرے کو الفاظ کو نہیں ہے اگے تو خود سمجھ آیا جے کل قیامت والے دن ایویں تہاڈا میرا آمنا سامنا ہو جانا جے، یاد رکھ لینا، قسم خدا دی اٹھا کے آکھنا، الفاظ میرے کو نہیں جے قیامت والے دن جے ایویں آمنا سامنا نہ ہویا تے آکھی یار کسی فقیر نے تینوں نہیں سی سمجھایا، ایویں اٹھ کے آ گیا کدھروں، قسم خدا دی اے فقیر دیاں گلاں تینوں سمجھا رہا ہوں۔ اللہ جل شانہ سانو کم از کم ساڈے اے تے خیال ذہن وچ ہوے بھی کیڑا ولی ہے، وہ نو ولی تسی جاری قوم ولی قید آدم کی اس امانت کو میرے دوستو سدا برباد رکھنا آباد رکھنا ہے کوئی گل والی یار، اے امانت ہے، امانت نہیں، اے اونے خیانت کر کے سانو دتی سی، امانت ہوندی تے تے حسین ورگے ہیریاں دی حکومت ہونی سی، ایتھے اسلام دا قانون چلدا ہونا سی۔ اللہ جل شانہ اپنے نبی دے جوڑے دے صدقے حاضری قبول فرمائے۔ آ جا پاک نبی دے در تے چھڈ شیطانی راواں جی، کر لے توبہ یار منا لے، اے ہو گل سمجھاواں جی، آ جا پاک نبی دے در تے، لیکن مجھے پیدا کیا اس دیس میں تو نے، حفیظ جلندری آتا ہے، لیکن مجھے پیدا کیا اس دیس میں تو نے، جس دیس کے بندے ہیں غلامی پہ رضامند، میں کی کراں کہ آپ غلامی تے راضی نے۔ اللہ جل شانہ حاضری قبول فرمائے۔ وما علینا الا البلاغ۔ محمد المصطفى